سوہنے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سوہنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں، سوہنے محمد ورگا، سوہنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں، ملدی مثال کوئی نہیں، اور جگ تے بہارا آیا رب دا حبیب آیا، دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا، دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا، جگ تے بہار آیا رب دا حبیب آیا، دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا، دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا، ایڈیاں شانہ والا، ایڈیاں شانہ والا، ایڈیاں شانہ والا، سوہنا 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 ایڈیاں شانہ والا، اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں، سوہنے محمد ورگا، اور روندے ہے ساون والا، اجڑے بساون والا، دائی ہے لیما دیو پاگ جگاون والا، دائی ہے لیما دیو پاگ جگاون والا، روندے ہساون والا، اجڑے وساون والا، دائی ہے لیما دیو پاگ جگاون والا، دائی ہے لیما دیو پاگ جگاون والا، رب نو مناون والا، رب نو مناون والا، اونا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں، سوہنے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں، صلی اللہ علیہ وسلم۔